أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً قَالُوا أَتَجْعَلُ فِيهَا مَن يُفْسِدُ فِيهَا وَيَسْفِكُ الدِّمَاءَ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِ رَبِّكَ وَنُقَدِّسُ لَكَ قَالَ إِنِّي أَعْلَمُ مَا لَا تَعْلَمُونَ سُبْحَانَكَ لَا عِلْمَ لَنَا إِلَّا مَا عَلَّمْتَنَا إِنَّكَ أَنْتَ الْعَلِيمُ الْحَكِيمُ دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے سورج چند ستارے اس دے جگ دے سارے نظارے اس دے زمین وچوں اناج اگاوے کم انوکھے سارے اس دے کم انوکھے سارے اس دے رحمت دی برسات وسائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے مچھلی لے گئی وچ سمندر یونس مچھلی دے پیٹ دے اندر مچھلی لے گئی وچ سمندر یونس مچھلی دے پیٹ دے اندر کیتا یاد خدا نو اپنے یونس سات اندھیریاں اندر یونس سات اندھیریاں اندر کیویں یار دی جان بچائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے نمرود دے دل وچ گل ایک آئی چنگی چوکھی اگ لگوائی ابراہیم نو ڈولی بٹھا کے ڈولی اگ دے وچ سٹائی ڈولی اگ دے وچ سٹائی اگ کیویں گلزار بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے ایک موسیٰ نو مارن خاطر ایک موسیٰ نو مارن خاطر کن بچے قتل کرائے فرعون دے گھر وچ آسیہ بی بی موسیٰ نو پئی گود کھڑائے موسیٰ نو پئی گود کھڑائے
موسیٰ نبی دی شان ودائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے مختصر حمد و ثنا اور درود و سلام کے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں میری قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ رب العالمین دا احسان عظیم ہے کہ جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ حضرات ایک مومن مسلمان ایماندار آئیڈیل شخصیات انبیاء علیہ السلام دی ذات بابرکات میں اللہ تعالی نے انسان دی رشد و ہدایت واسطے انبیاء علیہ السلام دا سلسلہ جاری فرمایا۔ 1,24,000 پیغمبر کم و پیش دنیا دے اندر تشریف لے کر کے آئے۔ ساریاں دے آن دا مقصد انسان نو اللہ تعالی دی طرف بلانا اور اللہ تعالی دے احکامات لوگوں نو سمجھانا۔ ان سمجھو وما خلقت الجن والانس الا لیعبدون، اللہ تعالیٰ نے جنہ اور انسانوں نو اپنی عبادت واسطے پیدا فرمایا۔ عبادت اللہ تعالیٰ دی کرنی ہے اور کس انداز نال کرنی ہے، انبیاء اس وجہ کر کے دنیا دے آئے کہ اللہ دی عبادت کرنی ہے، اس عبادت دا طریقہ سمجھان واسطے آئے۔ قرآن پاک اندر اللہ تعالیٰ نے اپنے بہت سارے جلیل القدر انبیاء علیہ السلام دے قصے بیان کیتے نے، واقعات بیان کیتے، اور یقیناً انبیاء دے ان واقعات اندر قصص الانبیاء دے اندر ساڑھے واسطے بہت سارے اسباق نے۔ انبیاء دی سیرت نو اللہ تعالیٰ نے بیان کر کے سانو سبق دیتا ہے کہ تسی اے دے تو سبق حاصل کرو، نصیحت حاصل کرو۔ تو میں انشاءاللہ العزیز آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر اسے سلسلے دے حوالے نال چند معروضات تاڑے سامنے رکھنیاں نے۔ میں کوشش کرانگا جتنے خطبات جمعہ ہو سکے بترتیب ایک ایک اللہ تعالیٰ دے نبی دی سیرت دے حوالے نال چند خطبات ہوں۔ آج دا خطبہ جمعۃ المبارک ابو البشر سیدنا حضرت آدم علیہ السلام دی سیرت دے حوالے نہ ہوئے۔ یہ واقعات تسی سنے نے تو زبانی یاد بھی نہیں اور ہے بھی بڑے تفصیلاً میں ایک خطبے اندر بیان بھی نہیں ہو سکتے، بس تسی کوشش کرنی بچوں نال گفتگو نو سماعت کرنا ہے تے جڑے او دے وچوں دروس حاصل ہون گے، جڑے سبق حاصل ہون گے انہاں تے غور کرنا۔ میں کوشش کرانگا کہ حضرت آدم علیہ السلام دی سیرت آپ دے اس واقعہ دے وچوں جڑے دروس سانو لبن، جڑے سبق سانو حاصل ہون، انہاں تے زیادہ گفتگو ہوئے۔ آؤ ذرا توجہ فرماؤ اللہ کے قرآن پہ غور کرو۔ انسان دی تخلیق تو پہلا دنیا دے اندر جن ہوں گے، جن انسان تو پہلے تخلیق کی، جن نو اللہ تعالیٰ نے آگ تو پیدا کیا۔
پھر جن نے دنیا دے اندر فساد، نافرمانیاں اور حکم دولیاں والے سارے کام کیتے، اللہ تعالی نے اپنے فرشتیاں نو بھیجیا ابلیس دی قیادت اندر۔ ابلیس اللہ تعالی دی اس قدر عبادت گزار اے ابلیس ایسی اللہ تعالیٰ دا اس قدر عبادت گزار، ایک روایت اندر آندہ ہے کہ زمین دے چپے چپے تے اللہ دی بارگاہ چ انہیں سجدہ کیتا ہے، جن سی مگر اپنی عبادت اور فرمان برداری دی وجہ کر کے اللہ تعالیٰ نے انہوں مقام و مرتبہ دیتا کہ اپنے پاک بعض فرشتیاں دا ساتھ عطا کر دیتا سی۔ اللہ تعالیٰ نے ان دی قیادت دے اندر فرشتیاں نو بھیجیا تے انہوں نے مار مار کے جنات نو سمندری جزیریاں اندر اور پہاڑاں دے دامن اندر انہوں نے دوڑا دیتا، وہ چھپ گئے جنات جو دنیا صاف کر دیتی گئی ہے نا، چھپ گئے اپنی جاناں بچا کے نکل گئے۔ تو پھر اللہ تعالیٰ نے فیصلہ کیتا کہ انسان نو بنا، وہ دی ایک وجہ میں پڑھے ساتھ بہت سارے تفسیرہ والے نے لکھا ہے کہ جدوں ابلیس نے کام کارنامہ سر انجام دیتا نا، تیرے دماغ اندر سوچ پیدا ہو گئی کہ میں اتنا عظیم ہاں، اتنا کارآمدہ بھی میرے علاوہ یہ کام کوئی نہیں سی کر سکتا۔ اللہ تعالیٰ نے میرے ڈیوٹی لائی تے میں ہی پھر آ کے دنیا تو جن پجائے نے، جن کدھر کو پجایا جانے سے، لہذا میرے تو اعلیٰ شخصیت اور کوئی نہیں۔ یہ دل وچ گل پیدا ہو تے اللہ تعالیٰ تے عالم الغیب نے پھر اللہ تعالیٰ نے اگلا سلسلہ جاری فرمایا۔ ہن ذرا توجہ فرماؤ، گل دی سمجھ آئے گی۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماتے ہیں وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً قَالُوا أَتَجْعَلُ فِيهَا مَن يُفْسِدُ فِيهَا وَيَفْسِكُ الدِّمَاءَ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِ رَبِّكَ وَنُقَدِّسُ لَكَ قَالَ إِنِّي أَعْلَمُ مَا لَا تَعْلَمُونَ۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ فرماتے نے سونیا محبوبہ اِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً، یاد کرو نا اس بات نو جدوں تواڈے رب نے ملائکہ دے سامنے اس بات دا اظہار کیتا۔ اللہ تعالیٰ فرماندے نے میرے فرشتیوں گل سنو نا، اللہ اکبر حضرات محترم ایتھے گل سے نشین کر لو۔ اللہ تعالیٰ اللہ اکبر بے نیاز نے، اللہ رب العالمین فرشتیاں دے نال مشورہ کرن دے پابند نہیں سن۔ اللہ تعالیٰ نو کوئی ضرورت نہیں سی، مگر اللہ تعالیٰ نے پوری دنیا نو ایک اصول سمجھان واسطے، دنیا واسطے ایک ضابطہ حیات بنان واسطے ایک فارمولا بنایا تاکہ دنیا والے نو پتہ چل جائے مشاورت ہونی چاہیے، کوئی کام کیتا جائے وہ دے اندر مشاورت اندر خیر ہوئے گی، بھلائی ہوئے گی۔ اللہ فرماندے نے وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً، اللہ تعالی نے فرشتیاں نے مخاطب کیتا۔ اللہ فرماتے ہیں ہے ملائکہ
اے نوریو اے فرشتیاں دی جماعت میں اللہ تعالیٰ نے ارادہ بڑھایا ہے زمین دے اندر میں خلیفہ پیدا کرنا ہے میں اللہ نے ارادہ بڑھایا ہے میں انسان نو ایک نوی مخلوق نو تخلیق کرنا چاہنا وا اللہ اکبر حضرات محترم اے جڑا لفظ خلیفہ ہے لفظ خلیفہ ان سمجھو نا اے دا مطلب خلیفہ دا مطلب ہوندا نائب اللہ اکبر اے دا اے مطلب نہیں ہے کہ انسان اللہ دا نائب ہے اے مطلب نہیں کہ اللہ تعالیٰ دے بعد انسان اللہ دا شریک ہے معاذ اللہ استغفر اللہ اے مطلب نہیں ہے اللہ اکبر اے دا مطلب اے سمجھ لو میں کوئی بڑیرا میں چودھری میں ایک بندہ تواڈے کول بھیجنا وا ایک بندہ پیغام دے کے میسج دے کے تواڈے کول بھیجنا وا کہ جدوں بندہ اگلے کول جائے گا میرا پیغام دے گا کہ اس بندے نے یہی سمجھنا یار اے فلاں دا بھیجیا ہویا میرے کول آیا ہے اے او دا خلیفہ بن کے آیا ہے او دا نائب بن کے آیا ہے انہیں میں نے جڑی گل کیتی ہے اے دی گل نہیں اے گل بھیجن والے دی ہے اللہ تعالیٰ نے انسان نو خلافت عطا کیتی ہے اللہ اکبر دنیا دے اعتبار نال کئیاں نو اللہ تعالیٰ نے بادشاہی عطا کیتی کئیاں نو اللہ تعالیٰ نے عمرانی عطا کیتی اللہ اکبر جویں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اللہ اکبر خلفائے راشدین سن اللہ اکبر میرے نبی دے منہج نو اگے لے کے نکلے نبی پاک علیہ السلام دی رسالت لوگوں نو سمجھائی مگر نبی پاک دے بعد نبی نہیں بنے بس میرے نبی دا پیغام اگے پہنچایا ہے اس طرح اللہ تعالیٰ فرماندے نے اساں زمین اندر اپنا خلیفہ پیدا کرنا ہے تاکہ ساڈے احکامات بیانات لوگوں نو سمجھائے گا اللہ تعالیٰ نے حضرت آدم علیہ السلام نو تخلیق کرن دا ارادہ بنا لیا ہے تے فرشتے پتہ ہے کی کہن لگے اللہ اکبر نورانی ملائکہ کہتے ہیں قالوا اتجعل فیہا من یفسد فیہا ویفسد الدماء اللہ اکبر کہنا آپ یا ربا تو کیوں انج دی مخلوق بنانا چاہنا ہے جڑی دنیا دے اندر قتل و غارت کرے گی خون ریزیاں کرے گی نافرمانیاں کرن لگ جائے گی حضرات محترم فرشتیاں نے انکار نہیں کیتا اور حسد دا مظاہرہ بھی نہیں کیتا فرشتیاں نے اس وجہ کر کے گل کی ہے کیونکہ فرشتے پہلے جنات دا حال دیکھ چکے نے جنات نے نہ فرمانیاں بھی کیتیاں نے اور قتل و غارت بھی کیتی ہے خون ریزی بھی کیتی ہے اس وجہ کر کے فرشتے کہندے نے اللہ سونیا پہلے بھی مشاہدہ کر چکے ہیں ایک مخلوق بنا کے جنہاں نافرمانی کیتیاں نے اللہ جی ہن کیوں تسی ایک نوی مخلوق بنانا چاہتے ہو جڑی پھر نافرمانیاں کرے گی قتل و غارت کرے گی تے دوسری وجہ فرشتیاں دے دماغ اندر ایک گل آ گئی اللہ اکبر ونحن نسبح بحمد ربک ونقدس لک اللہ اکبر بحمدک ونقدس لک اللہ اکبر حضرات محترم انہاں دے ذہن اندر آئی انج لگدا ہے کہ اللہ تعالی دی تعریف بیان کرن اندر اللہ دی تسبیحات بیان کرن اندر ساڈے کول کوئی کمی واقع ہو گئی ہے کوئی غلطی واقع ہو گئی ہے فرشتے کہن لگے اللہ جی تہاڈی تسبیح بیان کرن واسطے اسی بتھیرے ہاں تہاڈیاں حمداں بیان کرن واسطے تہاڈیاں ثناواں بیان کرن واسطے اسی انج دی مخلوق جڑی تہاڈی نا فرمانی بھی نہیں کر دی ہمیشہ تہاڈیاں تعریفاں دے اندر وقت گزار دی ہے اللہ جی تہاڈیاں حمداں ثناواں اندر وقت گزار دی ہے پھر تسی کیوں انج دی مخلوق بنانا چاہتے ہو تے اللہ تعالی فرماتے نے اللہ اکبر قال انی اعلم ما لا تعلمون او نوری ملائکہ جو میں جاننا وا تسی بالکل نہیں جان دے تہاڈے علم اندر یہ بات نہیں مؤرخین لکھ دے نے محدثین لکھ دے نے اے دے تو مراد ہوئی ہے جڑا اللہ اکبر ابلیس دے دل اندر خیال پیدا ہویا سی کہ لو جی میں بڑی عزت والا میں بڑی شان والا میں نہ ہوندا اے کارنامہ کوئی نہ سر انجام دے سکدا اللہ فرماندے نے انی عالم ما لا تعلمون تسی نہیں جان دے جو میں جاننا وا اللہ اکبر انج سمجھو نا اللہ تعالیٰ نے اے دا غرور توڑن واسطے انسان پیدا کیتے نے انج سمجھو نا اے دے تکبر نو اللہ تعالیٰ نے توڑن واسطے اللہ اکبر فیصلہ کر لیا ہے ہن توجہ کرنا ذرا غور کر دے جانا اللہ اکبر انسان نو اللہ تعالیٰ نے
بنانا شروع کر دیتا ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ تعالیٰ نے پوری زمین تو اللہ اکبر مٹی لے لیے۔ حضرات محترم ایک جگہ تو مٹی نہیں لئی بابا جی آدم علیہ السلام دی، بلکہ ساری زمین تو مٹی لئیے۔ یہی وجہ ہے کئی گورے رنگ دینے، کئی کالے رنگ دینے، کئی سرخ رنگ دینے، کئی درمیانے رنگ دینے۔ اللہ اکبر حضرات محترم مٹی لے کر کے اللہ تعالیٰ نے اس مٹی نو پگھو دیتا ہے، اور اپنے ہاتھاں دے نال کائنات دے رب نے اس مٹی نو تیار کیتا ہے، اس مٹی نو بنایا ہے۔ 40 دن تک وہ مٹی جڑی ہے وہ پگھوئی گئی ہے، وہ پئی رہی ہے، وہ مٹی جڑی ہے تیار کی گئی ہے۔ پھر جدوں ایک ٹھکری دی شکل اختیار کر گئی، یعنی کھڑکن والی، کھٹکھٹایا جائے جس مٹی نو تے اون دے وچوں آواز آن لگ پیندی ہے۔ انج دی مٹی ہے جڑی جناب برتن تے کڑے بنان دے کام آندی ہے، انج دی مٹی بن گئی ہے۔ پھر اللہ تعالیٰ نے اون دے ایک مجسمہ بنا دیتا ہے، ایک صورت بنا دیتی ہے۔ اللہ فرماتے نے لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ۔ اللہ رب العالمین فرماتے نے میرے بندے میں تینوں بڑا سونا انسان بنایا ہے، بڑا اعلیٰ انسان بنایا ہے، بڑا پیارا انسان بنایا ہے۔ اللہ اکبر میں تیری تخلیق بڑے آسن انداز نال کیتی ہے۔ وہ اللہ دیو بندیو کدی غور تے کرو نہ اس بات تے، کدی فکر تے کرو نہ اس بات تے۔ اللہ اکبر اللہ تعالیٰ نے فرشتے بڑھائے، کون کہہ کے بڑھائے، زمین بڑھائی، آسمان بڑھایا، حجر و شجر بڑھائے، پرندے بڑھائے، چرندے بڑھائے، جانور پیدا کیتے، ہر چیز اللہ تعالیٰ نے کون کہہ کے بڑھائی ہے۔ پر انسان کو ایڈی شان والا ہے، ایڈے مقام والا ہے، تیرے مالک تنو اپنے ہاتھاں نال بڑھایا ہے۔ اللہ تعالیٰ نے اپنے ہاتھاں دے نال تیرے کان بڑھائے نے، تیریاں اکھاں بڑھائیاں نے، تیرا نک بڑھایا ہے۔ اللہ اکبر تیری صورت نو کائنات دے رب نے تیار کیتا ہے۔ اللہ اکبر لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اللہ تعالیٰ فرماتے نے میں تنو سونا سنکھا انسان بڑھایا۔ اللہ اکبر حضرات محترم توجہ کرنا غور کرنا، انسان نو اللہ تعالیٰ تیار پہ کر دے رہے۔ بابا جی آدم علیہ السلام دا این کر کے ڈھانچہ بنا دیتا گیا مٹی دا، جو ڈھانچہ کئی دنہ تک پھر کھڑا رہا ہے۔ اللہ اکبر ایک حدیث اندر آندہ ہے، ایک روایت اندر آندہ ہے، فرشتے ایک دن گزرے نے کولوں دی، اس ڈھانچے دے کولوں دی گزرے نے، تے ویک کے نو تعجب پہ کر دینے، حیران پہ ہوں دینے۔ اللہ تعالیٰ نے پتہ نہیں ہے انسان کا دلی بنایا ہے، کوئی سمجھ نہیں آندی یہ بنان دا مقصد کی ہے، کوئی سمجھ نہیں آ رہی یہ اندر کڑیاں کڑیاں خوبیاں ہون گیاں، کڑے کڑے کمالات ہون گے۔ اللہ اکبر ایتھے فرشتیاں دے دل اندر ایک گل پیدا ہو گئی۔ اللہ اکبر اللہ تعالیٰ انہوں جڈی بھی مرضی آلہ مخلوق بنا دے، جڈی بھی پیاری مخلوق بنا دے، پر جویں دا کرم اللہ نے ساڑھے تے کیتا ہے، جویں دا فضل اللہ نے ساڑھے تے کیتا ہے، انج دا انعام تے نہیں ہوئے گا۔ جویں اللہ تعالیٰ نے علم و حکمت دیاں باتاں سانوں سمجھا دیتیاں نے، ایویں اندے کول تے علم نہیں ہوئے گا، کیونکہ موجودہ جڑیاں پہلیاں مخلوقاں سن، اونا ساریاں تو افضل اللہ دے فرشتے سن، اونا ساریاں تو علم رکھن والی مخلوق اللہ دے فرشتے سن۔ فرشتے دے دل اندر بھی ایک گل پیدا ہو گئی، تے جڑا شیطان ہے نا، جڑا ابلیس ہے، اللہ اکبر اے ویکھدا حضرت آدم علیہ السلام نو، تے جدوں ویکھیا اللہ اکبر پیٹ بڑیا ہویا ہے تے پیٹ خالی ہے۔ اللہ اکبر ایک روایت اندر آندا ہے اے منہ دی طرفوں ان کر کے داخل ہو گیا ڈھانچے دے اندر، تے جناب کمر والے پاسوں باہر آیا تے کہن لگا اے بڑی عجیب چیز اللہ تعالی نے بنا دیتی ہے، اے جڑا اینو پیٹ لایا گیا ہے اے بڑے فتنیاں دے اندر گرفتار ہوئے گا۔ تے میں ایک گل کردہ پیانا، اے ابلیس دے الفاظ نے کہن لگا اگر میں نو اس انسان تے مسلط کر دیتا گیا تے میں نو برباد کر چھڑاں گا، میں نو فنا کر چھڑاں گا، ضائع کر چھڑاں گا، کہ اگر میرے تے انو مسلط کیتا گیا میں دی ایک گل بھی نہیں مننا گا، میں دی نافرمانی کراں گا۔ اللہ اکبر حسب بھی آگ دل چ پہلے ہی بلی جا رہی سی، اے دے دل دی اندر اے چیزاں پہلے ہی اٹھ رہیاں سن کہ اللہ تعالیٰ ایک عجیب جناب مخلوق بنان لگے نے، انہوں پہلے ہی کوئی جناب خدشے لگ گئے سن۔ حضرات محترم توجہ کرنا ذرا غور کر دے جانا، کہ اللہ تعالیٰ نے جدوں حضرت آدم علیہ السلام نو بنا لیا تے پھر اللہ اکبر حضرت آدم علیہ السلام
وجود اندر اللہ تعالیٰ نے روح داخل فرمائی. ایک روایت اندر آندہ ہے جدوں روح داخل ہوئی ہے نا دماغ اندر روح داخل ہوئی تے حضرت آدم علیہ السلام نو چھینک آ گئی. جدوں چھینک آئی ہے نا تے فرشتے کہن لگے اے آدم دے باپ اللہ اکبر یعنی انسانیت دے باپ اے آدم اللہ اکبر کہنا الحمدللہ رب العالمین. اللہ اکبر حضرت آدم علیہ السلام بولے پہلا کلام الحمدللہ الحمدللہ رب العالمین. کیا الحمدللہ تے جواب اندر مالک و خالق اللہ رب العالمین نے کیا یرحمک اللہ تیرا مولا تیرا اللہ تیرے تے رحم کرے. اللہ اکبر تو اللہ دی تعریف بیان کی دیئے. حضرات محترم نبی پاک دی شریعت دے اندر ہر مسلمان دے جڑے مسلمان تے جڑے حق بیان کیتے گئے نے انہاں وچوں ایک حق میرے تیرے تے اے وی ہر مسلمان دا ہے. کسے مسلمان نو چھینک آ جائے نا تے انہوں کہنا چاہیے الحمدللہ تے جڑا کول بندہ بیٹھا ہے وہ کہے یرحمک اللہ تے جنوں چھینک آئیے پھر او دے جواب اندر کہے یہدیکم اللہ و یصلح بالکم. اللہ اکبر اے میرے نبی دی سنت دے. اللہ اکبر حضرات محترم اے مومنین دا طریقہ ہے. ہن سن دے جانا ذرا توجہ دے نال حضرت آدم علیہ السلام دی جڑی روح ہے جدوں سار اندر داخل ہوئی ہے تے نیچے ذرا پیٹ تک گئی ہے نا تے اکھاں جدوں چلن لگ پیاں نے اکھاں تو نظر آن لگ پیا تے سامنے جنت دی زیب و زینت تے جنت دے محلات تے جنت دیاں اللہ اکبر میوہ جات حضرت آدم علیہ السلام نو نظر آئے. روایت اندر آندا ہے آپ نو بھوک محسوس ہونے لگ پئی کہ حضرت آدم علیہ السلام نے اٹھن دی کوشش کی تھی چلن دی کوشش کی تھی مگر جڑی روح ہے اجے پیران دی اندر لتاں اندر داخل نہیں سی ہوئی تے جدوں چلن لگے نا تے پھر بیٹھ گئے پھر گر گئے تے اللہ تعالیٰ فرماندے نے انسان ہے ہی بڑا جلد باز ہے یہ دی اندر صبر والی گل کوئی نہیں بڑی جلدی کردا ہے اجے پوری طرح روح بھی داخل نہیں ہوئی تے نو جلدی پہ گئی ہے اللہ دی جنت دیاں بہاراں ویکھن دی. اللہ اکبر حضرات محترم پھر وہ پورے وجود اندر داخل ہو گئی. حضرت آدم علیہ السلام اللہ اکبر انسان دی شکل دے اندر اللہ دی بارگاہ دے اندر آ گئے. اللہ اکبر ایک روایت اندر آندا ہے اللہ تعالیٰ نے حضرت آدم علیہ السلام دی کمر تے اپنا سجاد پھیریا. اللہ اکبر تے جنیاں قیامت تک لوگ آنے نے عورتاں مرد بچے بوڑھے ساریاں دیاں روحاں باہر آ گئیاں. اللہ اکبر حضرت آدم علیہ السلام دی کمر تے ہاتھ پھیرن دی وجہ کر کے روحاں جدوں باہر آ گئیاں فرمایا اے آدم اے قیامت تک آن والی تیری اولاد ہے. اللہ اکبر حضرات محترم توجہ کرنا غور کر دے جانا. پہلا وجود حضرت آدم علیہ السلام دا مات دے وجود اندر آیا. کائنات دے رب نے حضرت آدم علیہ السلام نو اللہ اکبر پوری انسانیت دا بہت بنا دیتا ہے. اللہ اکبر ابو البشر پیدا ہو گئے نے. اللہ اکبر باپ بھی کوئی نہیں تے ماں بھی کوئی نہیں. حضرات محترم پہلا سبق اللہ اکبر اس واقعہ دے وچوں سانو اے ملے گا اے نہ سوچیا جے مر جاواں گے فنا ہو جاواں گے ختم ہو جاواں گے سانو بڑھان والا ہی کوئی نہیں. پھر کتھوں دوبارہ میتاں تے لاشاں تے ڈیڈ باڈیاں تیار ہون گیاں پھر کیویں جہان آئے گی. اے گل یاد رکھو اللہ دیو بندیو او جدوں کوئی چیز نہیں سی جدوں تیرا کوئی پرزہ وجود موجود نہیں سی اللہ تعالیٰ نے تینوں ادوں ہی بنا لیا سی کہ اللہ قبر چوں پھر تینوں کھڑیاں کر لے گا. کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون. اللہ فرماندے نے میں مٹی تو پیدا کیتا بیکار اور بنجر مٹی تو تینوں پیدا کیتا ہے پھر ایک دن تیرے تے موت آئے گی پھر میں تینوں ثم یحییکم پھر میں تینوں کھڑا کر لواں گا ثم الیہ ترجعون. پھر اللہ دی عدالت تے جانا پوے گا. حضرات محترم تفصیل دے اندر باب دور چلی گئی. اللہ تعالیٰ نے پھر اللہ تعالیٰ نے حضرت آدم علیہ السلام نو کچھ چیزاں دے نام سکھا دیتے. حضرت آدم دی برتری ثابت کرنے واسطے فضیلت ثابت کرنے واسطے فرشتیاں دے دماغ دے وچوں او گل کڈن واسطے جڑا او سوچ رہے سن ساڈے تو بڑے علم والا کوئی نہیں ہوئے گا. اللہ دی مخلوق دے وچوں ساڈے نالوں زیادہ فضیلت والا کوئی نہیں ہوئے گا. اللہ اکبر حضرات محترم اللہ تعالیٰ نے بابا جی آدم علیہ السلام نو نام سکھا دیتے کچھ چیزاں دے. وَأَلَّا
علم آدم الاسماء كلها ثم عرضهم على الملائكة فقال انبئوني باسماء هؤلاء ان كنتم صادقین. تھوڑی آواز کھول دے. اللہ رب العالمین نے حضرت آدم علیہ السلام نو چند اشیاء دے نام سکھا دیتے. علماء دے اندر ڈھیر سارا اختلاف ہے. بعض کہندے نے درختاں دے، پہاڑاں دے، زمین و آسمان دے نام سکھائے. بعض کہندے نے جنت عدن جڑی سامنے سی او دے وچ جنیاں چیزاں پائیاں جاندیاں انہاں دے نام سکھائے. الغرض اللہ تعالی نے سکھا چھڈے نام. تے حضرت آدم علیہ السلام نو سکھان تو بعد اللہ نے پھر اپنے فرشتیاں نو بلا لیا. اللہ فرماندے نے علی الملائکۃ فقال انبئونی باسماء ہؤلاء ان کنتم صادقین. آؤ نا میرے سامنے تے فلاں فلاں چیزاں دے ذرا مینوں نام دسو نا، انہاں دا نام ذکر کرو نا. اے کی چیز ہے، اے دا نام کی ہے، او دا نام کی ہے. اللہ اکبر. تے جڑے فرشتے نے او بول اٹھے. اللہ اکبر. فرشتے اگوں کہن لگے اللہ اکبر توجہ کرنا، غور کر دے جانا. قال الم اقل لکم، توجہ کرنا. فرشتے کہندے نے قالوا سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العلیم الحکیم. اللہ اکبر. کہندے نے مولا کریمہ ساڈے کول اتنا علم نہیں ہے، سانو انہاں گلاں دا پتہ ہی نہیں ہے. اللہ اکبر. اسی تے انہاں کی جاننے ہاں جنہ تو علم سانو سکھایا ہوا ہے، انہاں چیزاں دے ناماں دا سانو پتہ کوئی نہیں. حضرات محترم توجہ کریا جے، غور کریا جے. دوسرا سبق اس واقعہ دے وچوں سانو یہ پیا ملدا ہے کہ اللہ دے علاوہ کوئی عالم الغیب نہیں. باب آدم نو علم اللہ نے سکھایا ہے. تے فرشتے آپ کہندے پے نے قالوا سبحانک لا علم لنا لا علم لنا لا علم لنا. اللہ جی اسی نہیں جان دے، اسی نہیں علم رکھ دے، مگر انہیں کی رکھنے ہیں جڑا تو سانو سکھا دیتا ہے. اللہ اکبر. حضرات محترم توجہ کرنا، ذرا غور کر دے جانا. تے اللہ تعالیٰ نے پھر اے دے بعد اس بات دا اعلان فرمایا. اللہ فرماتے نے قال یا آدم انبئہم باسمائہم فلما انبأہم باسمائہم قال الم اقل لکم انی اعلم غیب السماوات والارض واعلم ما تبدون وما کنتم تکتمون. اللہ رب العالمین فرما دے رہے. اللہ اکبر. اللہ تعالیٰ نے پھر حضرت آدم علیہ السلام نے مخاطب فرمایا. اللہ فرما دے نے قال یا آدم انبئہم باسمائہم. اے میرے آدم تو دسنا نہ چیزاں دے نام کی نے نہ چیزاں دے نام. اللہ اکبر. فلما انبئہم باسمائہم. حضرت آدم علیہ السلام نے ساریاں چیزاں دے نام بول چھڑے. اللہ جی اے فلاں تہاڈی چیز ہے، اللہ اے فلاں تہاڈی نعمت ہے، اے فلاں زمین دا نا زمین، آسمان دا نا آسمان، پہاڑ نے، پتھر نے، اے مجسمے نے، اے فلاں چیزاں نے. اللہ تعالیٰ دے حکم دے نال حضرت آدم علیہ السلام نے ساری گل سمجھا دیتی ہے. کہ اللہ تعالیٰ پھر فرماتے ہیں قال الم اقل لکم انی اعلم غیب السماوات والارض. اللہ فرماتے ہیں ملائکہ میں تانوں نہیں سی آکھیا، میں جاننا وا، میں زمین و آسمان دا علم رکھن والا. علم غیب میرے کولے تہاڈے کول نہیں. میں جاننا وا تو تسی جو ظاہر پہ کر دے ہو، میں جاننا وا جو تسی پوشیدہ رکھ دے ہو. اللہ اکبر. پتہ ہے کی پوشیدہ رکھ دے؟ جڑا انہاں دے دماغ اندر خیال آیا سی ساڈے تو بہتی علم والی مخلوق ہور کوئی نہیں ہوئے گی. اللہ فرماندے نے میں جاننا تہاڈا ظاہر بھی اور تہاڈا باطن بھی. اللہ تعالیٰ نے نبی آدم علیہ السلام ابو البشر اللہ اکبر آدم علیہ السلام نے گلاں ساریاں تاں سکھا دتیاں نے کہ انہاں دی علم دی جناب فضیلت اور برتری لوکاں تے جناب انہاں مخلوقات تے وعدے کرن واسطے. اللہ اکبر. تیسرا سبق اس جناب واقعہ دے اندر سانو اے پیا ملدا ہے فیصلہ بادیو. اللہ تعالیٰ نے انسان نو اشرف بنایا ہے. اللہ تعالیٰ نے انسان نو ساری مخلوقات تو اعلیٰ بنایا ہے. اشرف المخلوقات انبیاء نو پیدا کیتا انساناں دے وچوں. پھر انساناں دے وچوں اللہ تعالیٰ نے کئیاں نو اولیاء بنایا. یعنی
اسی اپنے جناب دوست بنا لیا ہے. انساناں دے وچوں اللہ تعالیٰ نے عورتاں نوں ماں دا رتبہ عطا کیتا, بہن دا رتبہ عطا کیتا, بیٹی دا رتبہ عطا کیتا. اللہ تعالیٰ نے انسان نوں ساریاں مخلوقاں دا سردار بنا کے عزت نال نوازے, مقام و مرتبے نال نوازے ہے. تے چاہیے نا پھر سانو جس مالک نے اتنی عزت عطا کیتی ہے کہ فرشتیاں تو بھی تینوں فضیلت عطا کیتی ہے, جنہ تو بھی تینوں اللہ بنایا ہے, حیواناں تے جناب انہاں پرندیاں تے چرندیاں تو بھی تینوں اللہ بنایا ہے, بلکہ پوری کائنات اللہ تعالیٰ نے سجا کے تینوں دی سرداری عطا کر دیتی ہے, ایڈی فضیلت والا بنایا. پھر چاہیے نا اس رب دی عبادت کیتی جائے, چاہیے نا اس رب دی تابعداری کیتی جائے, چاہیے نا اس رب دا فرما بردار بن کے زندگی گزاری جائے. وہ اللہ دیا بندیا سبق حاصل کریا کر, درس لے لے اللہ دے قرآن دے کولو. اللہ اکبر, توجہ کرنا, ذرا غور کر دے جانا, اگے لے کر کے چلنا. اللہ تعالیٰ فرماندے نے دنیا کائنات دے لوگو, دنیا کائنات دے لوگو, اللہ فرماندے وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ أَبَى وَاسْتَكْبَرَ وَكَانَ مِنَ الْكَافِرِينَ. اللہ تعالیٰ فرماندے نے پھر رب العالمین نے فرشتیاں نو حکم دے دیتا, ملائکہ دا لفظ بولے ہے ملائکہ دا, اللہ تعالیٰ نے ملائکہ نو حکم دیتا انج کرو نا میرے آدم دے سامنے سجدہ رہد ہو جاؤ, فضیلت ودان واسطے حضرت آدم علیہ السلام دا اللہ اکبر مرتبہ مقام انہوں سمجھان واسطے اللہ تعالیٰ نے جناب آدم علیہ السلام نو تعظیمی سجدہ کروایا ہے. انہاں دے کولوں تے سارے ملائکہ حضرت آدم علیہ السلام دے سامنے سجدہ رہد ہو گئے. تے جڑا شیطان ہے نا, جڑا ابلیس ہے, یہ سجدہ نہ انہیں سجدہ نہ کیتا, مکر گیا, سجدے تو انکار کر گیا. اللہ اکبر, ایک گل دی میں تھے وضاحت کر دیا. بعد اباب کہندے نے لو جی شیطان نو تے اللہ نے کیا ہی نہیں سی, اے تے ملائکہ نو مخاطب کیتا گیا تے شیطان نو تے کیا ہی نہیں گیا. اللہ اکبر, پہلی گل اے دین اندر رکھو, شیطان جڑا ہے جن سی, مگر او دی عبادات دی وجہ کر کے اللہ تعالیٰ نے انہوں فرشتیاں دا ساتھی بنا چھڑیا سی, لہذا او بھی مخاطب اس معاملے اندر. اگلی گل سن لو, اگلی اللہ اکبر, جدو اللہ تعالیٰ نے کہنا ابلیس تو کیوں نہیں سجدہ کیتا میری بارگاہ دے اندر, ابلیس دے معنی ہوندے نے محروم کر دیتا گیا. اللہ اکبر, جڑا مایوس ہوئے اللہ دی رحمت تو مایوس. اللہ اکبر کہن لگا اللہ جی میں کیویں سجدہ کرائے نو, میں دے تو آلہ وہاں, اے میرے تو ادنا ہے, میری عزت زیادہ ہے, اے دا مقام و مرتبہ کوئی نہیں. حسد اندر آ گیا, تکبر اندر آ گیا. اللہ اکبر, سجدے تو انکار کر دیتا ہے اس نے. اللہ اکبر, حضرات محترم توجہ کرنا, غور کر دے جانا. یہ جڑا ابلیس ہے انہیں انکار کیتا ہے. ایتھے ایک گل میں تڑے دے نشین کرا, اگر یہ جڑا ابلیس ہے یہ مخاطب ہی نہیں سی ملائکہ دے نال, تے پھر انہوں کہنا چاہیے سی اللہ جی تسی کیا ہی اپنے فرشتیاں نو مینوں تے کیا ہی کوئی نہیں, بلکہ انہیں گل نہیں کی تھی. ایک اگو تکبر دے بول رہا ہے, کہندا میں اللہ ماں تے ادنا ہے. اللہ جی انہوں تو مٹی تو بنایا ہے تے مینوں تو آگ تو بنایا ہے. آگ ہمیشہ اس تے نو جاندی ہے تے مٹی سٹی جائے تے تو تھلے نو جاندی ہے. اللہ اکبر, مٹی والا میرے تو بہت عزت والا نہیں, میں بہت عزت والا, میں بہت مقام والا. یہ دل اندر گھمنڈ پیدا ہو گیا, تکبر پیدا ہو گیا. ابا واستکبر وکان من الکافرین, انہیں تکبر دی بنا تے اللہ دن کفر کر لیا, اللہ دی نافرمانی کر لی. اللہ اکبر, حضرات محترم ایتھے میں دو گلاں کڑے دے نشین کرنیاں نے. فیصلہ آبادیاں ایتھے بھی ایک سبق بڑا بڑا ملدا پیا, کدی غور کیتا ہی اے جڑا ابلیس ہے جنوں تو شیطان کہنا ہے, جنوں تو بے ایمان کہنا ہے, جنوں تو انسان دا دشمن کہنا ہے, جنوں تو حرامی تک بڑا بڑا کچھ کہہ جانا ہے, جاننے دا قصور کی ہے. انہیں ایک بار میرے اللہ دا حکم نہ مان کے ایک سجدہ نہیں کیتا. فیصلہ آبادیہ وہ قیامت دے دن تک مردود بھی ہے, لامتی بھی ہے, خبیث بھی ہے, دشمن انسان بھی ہے, جہنم دا بالن بھی ہے. کدی غور کیتا ہی دن چ کنے سجدے ترک کر
دن ہے کدی غور کیتا ہی دن چ 5 نمازاں اللہ تعالیٰ تیرے تے فرض کیتیاں نے کنیاں پڑھنا نمازاں پابندی دے نال اگر شیطان ایک سجدے دا انکار کر کے ہمیشہ واسطے لعنتی لکھیا گیا ہے خبیث لکھیا گیا ہے جہنم دا ایندھن لکھیا گیا ہے کدی اپنے آپ تے بھی غور کریا کر اپنے آپ دی بھی فکر کریا کر کنے سجدے برباد کر لے نی کنیاں نمازاں ترک کر لیاں نی نمازی بن جا اللہ دیا بندیا نماز دی چھٹی نہیں لبنی اللہ اکبر نمازی بن جو بے نمازا پڑھیا بے موول کعبے دے موڑ بے نمازا پڑھیا بے موول کعبے دے موڑ ہوتے تیری نہیں لوڑ تیرے عملان دی لوڑ ہوتے تیری نہیں لوڑ تیرے عملان دی لوڑ اللہ اکبر حضرت محترم حضرت آدم علیہ السلام نو اس نے سجدہ کرن تو انکار کر دیتا اور دوسری گل دی وضاحت کر دیا اس سجدہ تعظیمی سجدہ سی ایک سجدہ ہوندا عبادت دی غرض نال ایک سجدہ ہوندا عزت احترام دی غرض دے نال اللہ اکبر اے عبادت دی غرض والا سجدہ نہیں بلکہ انج سمجھ لو نا حقیقت اندر اے سجدہ بھی اللہ تعالیٰ نو سی کیونکہ حکم اللہ تعالیٰ نے دیتا ہے بس تعظیمی دے اندر بابا جی آدم علیہ السلام دی اور دوسری گل اے جڑا سجدہ عبادت دی غرض نال نہیں ہویا تعظیم دی غرض نال ہویا کہ حضرت یوسف علیہ السلام دے پائیاں تے انہاں دے والد محترم انہاں دی والدہ نے جدوں ملاقات تو اسی جناب اللہ اکبر کافی عرصے دے بعد جدوں عزیز مصر بن چکے سن تے اودوں انہاں نے سجدہ کیتا سی حضرت یوسف علیہ السلام نو تعظیماً سجدہ مگر اے بھی گل ذہن نشین کر لو اے جڑا تعظیمی سجدہ ہے نا اے بھی پہلیاں شریعتاں اندر جائز تھی اور نبی پاک دی شریعت اندر اے بھی کوئی نہیں جائز حدیث پاک اندر آندہ ہے حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ کسی علاقے دے اندر گئے جدوں واپس آئے نا تے نبی پاک علیہ السلام نو کہن لگے اللہ دے نبی جی سونے بابو پیغمبر جی میں ویکھیا فلاں علاقے دے اندر اوتوں دے لوگ اپنے سرداراں نو آ کے سجدہ کردے نے چک کے سلام لیندے نے تے سجدہ ریز ہو جاندے نے میرا دل کردا ہے میرے دل اندر خیال آندا ہے تواڈے نال بہت عزت والا کون ہوئے گا دنیا اندر میرا دل کردہ ہے توانو سجدہ کیتا جائے کہ آقا فرمان دے معاذ بالکل نہیں سجدہ میرے اللہ دا حق ہے تے اللہ دے علاوہ کسے دی بارگاہ سجدہ نہیں کرنا اے معاذ اگر دنیا اندر اللہ دی ذات دے علاوہ کسے نو سجدہ جائے دوندا نا تے میں عورت نو حکم دے دیندا اپنے خامد نو سجدہ کریا کرے مگر اللہ دے علاوہ کسے نو سجدہ جائے دی کوئی نہیں اے بھی تعظیماً سجدے دی گل ہو رہی سی مگر گل سننا توجہ نال اے تعظیماً سجدہ بھی ان کسے واسطے نہیں اللہ اکبر فیصلہ آبادیو ہاتھ بن کے امتجا کردہ پیاما جاؤ قرآن پاک دیاں تفسیراں پڑھ کے ویکھو کالی میں پڑھ رہا سی کنز الایمان جڑا مولانا احمد رضا خان بریلوی صاحب نے ترجمہ لکھیا ہے او دی جڑی تفسیر لکھی گئی ہے نا او دے اندر جا کے پڑھ لو تسی بتا کو کہ وہابیاں دی گل کر دے پہنے یار قرآن و سنت دی بات ہے او دے اندر جا کے اے نہیں آتا دی تفسیر پڑھیا جے تے انہاں نے بھی لکھیا ہے کہ نبی پاک دی شریعت دے اندر تعظیماً سجدہ بھی کسے غیر واسطے اللہ نے حرام قرار دے دیتا ہے اور تعظیماً سجدہ بھی کسے دے سامنے نہیں کیتا جائے گا تے معذرت اللہ دیا بندیا اوے قبراں تے حجراں تے شجراں تے اوے اللہ دیا بندیا درختاں دے سامنے جا کے سجدے کرن لگ جاندے ہو اے میرے مولا دا حق جے اللہ دا حق جڑا غیر نو منڈے ان الشرک لظلم عظیم او بڑا بڑا ظالم بندہ ہے وہ بڑا بڑا ظلم کرنے والا بندہ ہے لہذا شرک دی لعنت تو بچ جاؤ سجدہ اللہ دی بارگاہ دے اندر اللہ اکبر پیغام دیاں مشکل کشا خدائے حاجت روا خدائے سجدہ غرام لوگو بن رب دے ماں سوائے مشکل کشا خدائے حاجت روا خدائے نظر و نیاز صدقہ سجدہ ہے اس نو سجدہ سجدہ رکو ہے رب نو بھبدا تے چنگا لگے دا سجدہ رکو ہے رب نو بھبدا تے چنگا لگے دا سجدے تیرے دی زینتی
سجدے تیرے دی زینت کیوں بنے گی خانقاہ سجدہ حرام لوگو بن رب دے ماں سوائے ایاک نعبد و ایاک نستعین خالق مالک او داتا پختہ میرا یقین تیرے اگے ہی مولا جھک دی میری جبین دکھیاں لچاراں دایو دکھیاں لچاراں دایو کلا ہی آسرائے مشکل کشا خدائے حاجت روا خدائے نحن اقرب الیہ من حبل الورید اللہ فرماندے نے میں تہاڈی شارک نال وی زیادہ قریبا نحن اقرب الیہ من حبل الورید حالیں وی لبدیں سیڑھی بندہ بڑا عجیب بھلا دسخا اس رب تیں کیڑا تیرے قریب اور ریتاں تے چل دی کیڑی ریتاں تے چل دی کیڑی تھم کے او سن رہائے مشکل کشا خدائے حاجت روا خدائے ساجد بشیر عزیزی مسجود ایک خدائے عابد اے دنیا ساری معبود ایک خدائے طالب جہان سارا مقصود ایک خدائے منگتے فقیر سارے منگتے فقیر سارے کلائی بادشاہ مشکل کشا خدائے حاجت روا خدائے اللہ اکبر ابلیس نے انکار کر دیتا ابا واستکبر وکان من الکافرین انہیں تکبر کیتا غرور کیتا اللہ فرماندے نے تکبر دی بنا دے انہیں سجدے تو انکار کر دیتا پہلا درس اے اللہ دے بندے سجدے دایا نہ کریا کر تے دوسرا درس اے اس واقعہ دے اندر تکبر بندے نو مروا دیندا ہے تکبر کئی سالاں دی عبادت تے پانی پھرا دیندا ہے وہ تکبر نہیں کرنا غرور نہیں کرنا اے ویکھنا ابلیس دی مثال تو وڈی کڑی تیرے سامنے مثال اتنی عبادت اللہ دی کیتی ہے کہ اللہ تعالیٰ فرشتیاں بسات عطا کر دیتا ہے پر تکبر اندر ایسا آیا ہے غرور اندر ایسا آیا ہے ایک وار تکبر کرن دی وجہ کر کے وہ فیصلہ بادیا تکبر میرے اللہ دی چادر ہے تے جڑا اللہ دی چادر نو اس ہاتھ پائے گا وہ برباد ہو جائے گا اور رسوا ہو جائے گا دنیا اندر بھی جڑے تکبر کرنے والے آئے انہاں دے انجام بڑے پیڑے ہوئے نے نمرود بڑا تکبر کردا سی اپنی بادشاہی تے پھر خادمہ سر چ جتیاں ماریاں کہ نہیں ماریاں فرعون بڑا تکبر کردا سی اپنی بادشاہی تے پانی چ غوطے دے دے کہ اللہ نے ماریا کہ نہیں ماریا تکبر کرنے والے اندر انجام برا ہے خبیث بن گیا لعین بن گیا اللہ دی رحمت تم محروم کر دیتا گیا اس ابلیس نو اللہ فرماندے نے جہاں دفع ہو جا نکل جا میری جنت دے وچوں جہاں چلا جا آج تو بات تو ابلیس ہے تیرے تے میری رحمت نہیں ہوئے گی جہنم دا ایندھن بنا چھڑاں گا برباد ہو گیا اپنی آخرت برباد کر بیٹھا تکبر دی وجہ کر کے اللہ دا واسطہ جے تکبر نہ کریا جے تے اے جڑا ہے اور بھی خبیث تکبر اندر آ کے کہندا ہے ٹھیک ہے اللہ جی انجی گل ہے تے پھر ٹھیک ہے بس مینوں پھر مہلت دیو قیامت تک مینوں قیامت تک موت نہ آئے میرا بھی ہن مشن ہے وے میں تیرے بندیاں نو تیرے سیدھے رستے تے بیٹھ جاواں گا تے تیرے بندیاں نو گمراہی دا رستہ دساں گا بھٹکاواں گا تیرے بندیاں نو انہاں نو بھی اپنے نال جہنم لے کے جاواں گا تے اللہ تعالی فرماندے نے جا تینوں کھلی چھٹی ہے جا چلا جا جو مرضی کر لے اپنے جتن لا لے پر گل سن
سن جڑے میرے ہون گے وہ تیرے پیچھے نہیں لگن گے جڑے میرے پیارے ہون گے وہ تیری تابعداری نہیں کرن گے اللہ اکبر تے کسے میرے بندے کو کوئی گناہ ہو جائے گا وہ میری بارگاہ چاہ کے توبہ کر لے گا میں اپنے بندے تے پھر رحمت کر چھڑاں گا پھر کرم کر وہ انسان تو کڈا خوش نصیب ہے وہ نیک وار گناہ کیتا ہے نافرمانی کیتی ہے قیامت دے دن تک اللہ دی رحمت تو محروم ہو گئے اللہ فرماندے نے میرے بندے ہزار غلطیاں تیرے کل ہو گئیاں نے پھر بھی آجا میں تینوں معاف کراں گا آجا میرے در تے سر جھکان والا بن جا میں تینوں معاف کر چھڑاں گا آتے صحیح ہو میرے بندے مانگتے صحیح میرے کلو فریاد کرتے صحیح میرے سامنے اللہ اکبر ذات محترم توجہ کرنا غور کر دے جانا ابلیس انکار کیتا تے کافراں وچوں ہو گیا نافرماناں وچوں ہو گیا اللہ تعالیٰ نے حضرت آدم علیہ السلام نے مخاطب فرمایا کہ اللہ فرماندے وَقُلْنَا یا مسکن انت و زوجک الجنت وکلا منہا رغدن حیث شئتما ولا تقربا هذه الشجرة فتکونا من الظالمین اللہ تعالیٰ فرماندے نے آدم جاؤ خون جنت دے اندر اللہ اکبر تے جنت دیاں بہاراں لٹ لو تمہیں تیری بیوی بھی اللہ اکبر حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ فرماندے نے حضرت آدم علیہ السلام نو جدوں بنایا گیا کہ آپ جنت دے اندر رہندے سن کلے ہی تے بے چین ہو جاندے سن خوف زدہ ہو جاندے سن پھر اللہ تعالیٰ نے انہاں دے آرام واسطے انہاں دا دل پر چاہن واسطے انہاں دی زندگی نو بہار بنان واسطے اللہ اکبر انہاں دی پسلی دے وچوں اما حوا علیہ رحمہ نو پیدا فرما دیتا اللہ فرماتے ہیں یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء اللہ تعالیٰ نے تانوں اکو جان وچوں پیدا کیتا ہے پھر اون دے باب آدم دی پسلی وچوں اللہ نے اما حوا نو پیدا کیتا ہے پھر کئی مرداں نو کئی عورتاں نو تو پھر بڑھا دیتا گیا ہے اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے حضرت آدم علیہ السلام جدوں بیدار ہوئے تے سامنے اما حوا بیٹھیاں ہوئیاں نے تے ویکھ کے گھبرا گئے بی بی تو کونے کی تیرا باجرہ ہے فرمایا میں تواڈی بیویاں اللہ تعالیٰ نے تواڈے آرام واسطے میں بنا دیتا ہے اسی مل کے اپنی زندگی خوشگوار بناواں گے اللہ اکبر اللہ فرماتے نے وَقُلْنَا يَا آدَمُ اسْكُنْ أَنْتَ وَزَوْجُكَ الْجَنَّةَ وَكُلَا مِنْهَا رَغَدًا حَيْثُ شِئْتُمَا اے میرے آدم تو تے تیری بیوی جنت دے وچوں باغ افراغت کھاؤ پیو تے جناب پھرو تے موجہ مانو جنت دیاں مگر وَلَا تَقْرَبَا هذه الشجرة فتكونا من الظالمين فرمایا اے آدم تو بھی گل یاد رکھتے اپنی بیوی نو بھی دس دے اللہ اکبر جنت دے اندر جو مرضی کھایا جے جتھے مرضی رہا جے جو مرضی جناب اللہ اکبر ہنڈایا جے مگر اے جڑا شجر ہے اے جڑا درخت ہے اے دے قریب نہ جایا جے اگر جاؤ گے اسی ظالمہ میں چوں جاؤ گے اللہ اکبر تے جڑا شیطان ہے وہ ازلی دشمن سی انسان دا انہوں حسد سی انسان دے نال انہیں پھر وسوسہ پانا شروع کر دیتا حال غرد مختصر باپ دور چلی گئی انہیں جناب شیطان نے وسوسہ پایا دو چیزاں انہوں نے دین اندر پا دیتیاں کہ اے شجر تو اللہ تعالیٰ نے پتہ ہے تو انہوں کیوں منع کیتا ہے کس وجہ کر کے منع کیتا ہے اللہ اکبر کیونکہ اے شجر دا جڑا پھل اگر تسی کھا لیا نا تے کدی تو انہوں موت نہیں آئے گی اور تسی فرشتیاں دی صف اندر شامل ہو جاؤ گے پاک باداں دی صف اندر شامل ہو جاؤ گے اللہ اکبر انہاں دے ذہن اندر ایک گل پہا دیتی گئی انسان سننا پھول ہو گئی اما حوا علیہ رحمہ نے بھی پھل کھا لیا تے بابا جی آدم علیہ السلام نے بھی کھا لیا تے جدوں کھا لیا نا تے پھر اللہ تعالیٰ کے فرمان دے رہے اللہ اکبر مولا کریم فرمان دے فَعَدَلَّهُمَ الشَّيْطَانُ عَنْهَا فَأَخْرَجَهُمَا مِمَّا كَانَ فِيهِ اللہ اکبر اللہ فرمان دے رہے جدوں شیطان نے انہوں پھسلا دیتا شیطان نے انہوں ورگلا دیا
تے انہاں نے جدوں پھل پھر کھا لیا نا اس شجر دا تے پتہ ہے کی ہویا ایک روایت اندر آندا ہے انہاں دے جڑے بدن تے لباس سی او لباس ختم ہو گیا شرمگاواں وادے ہون لگ پیاں تے بابا جی آدم علیہ السلام دے سامنے جدوں انہاں دا صدر رن نظر آیا تے او شرما کے دوڑن لگ گئے جنت دے اندر چھپن لگ گئے جنت دے اندر تے ایک درخت نے حضرت آدم علیہ السلام نو پکڑ لیا اللہ اکبر اپنے قریب کر لیا اس درخت دے جڑے پتے توڑ توڑ کے حضرت آدم علیہ السلام تے اما حوا علیہ الرحمہ نے اپنیاں شرمگاواں نو ڈھک لیا اپنے نفس چھپا لے زینت نو چھپا لیا حضرات محترم توجہ کرنا ذرا غور کر دے جانا اس سے حالت دے اندر پھر اللہ تعالیٰ نے ویکھیا اللہ تعالیٰ آواز دی آدم ہے کیوں دوڑنا ہے میرے کولوں کی گل ہے اللہ جی میرے کولوں غلطی ہو گئی اللہ جی میرے کولوں خطا ہو گئی آدم میں تینوں روکیا سی اس شجر دے قریب نہ جائیں پھر اپنے اصلی دشمن دے آنکھیں لگ گئے نا وہ دے وسوسے تے چل گئے اللہ اکبر حضرات محترم بابا جی آدم علیہ السلام معافی منگن لگ پے تے اللہ تعالیٰ فرماندے نے وَقُلْنَا عَبِتُوا بَعْضُكُمْ لِبَعْضٍ عَدُوٌّ وَلَكُمْ فِي الْأَرْضِ مُسْتَقَرًّا وَمَتَاعٌ إِلَىٰ حِينٍ اللہ تعالیٰ فرماندے نے ہن اتر جاؤ پھر تسی جنت دے وچوں زمین تے جاؤ جنت دے اندر شیطان بھی نکالیا گیا تے انسان بھی نکالیا گیا اللہ اکبر حدیث پاک اندر آندا ہے حضرت موسیٰ علیہ السلام اللہ اکبر حضرت آدم علیہ السلام دے نال ہم کلام ہوندے نے تے کہندے نے بابا جی تہاڈی غلطی دی وجہ کر کے سارے انساناں نو جنت چھڑ کے زمین تے آنا پے گیا او کم تسی کیتا اتنا ساریاں نو پے گیا اللہ اکبر اللہ تعالیٰ نے تانوں اپنے ہتھاں نال بنایا اینی عزت عطا کیتی پھر تانوں انج نہیں سی کرنا چاہیدا تے حضرت آدم علیہ السلام کہن لگے موسیٰ کلیم اللہ تو کوئی طور تے جا کے اللہ نال ہم کلام ہونا ہے گفتگو کرنا ہے تینوں پتہ نہیں میرے بنان تو پہلا ہی اللہ تعالیٰ نے دنیا دا نظام لکھ دیتا ہویا سی اے معاملہ تو ہونے ہی ہونے سن مینوں کیویں تو قصوروار ٹھہرا سکنا ہے تے نبی پاک فرماندے نے جدوں آدم علیہ السلام اے گل کیتی تے موسیٰ علیہ السلام خاموش ہو گئے اگوں کوئی جواب نہ رہا اللہ اکبر ذات محترم توجہ کرنا غور کرنا اللہ تعالیٰ نے کہا پھر ہن اتر جاؤ اے جڑا شیطان ہے تواڈے باپ دا دشمن ہے شیطان تواڈا اصلی دشمن ہے اے تانوں پھسلان دی کوشش کرے گا ورگلان دی کوشش کرے گا اے دے آنکھیں نہ لگیا جے ایک سبق اے بھی سانوں اے دے وچوں ملیا اوے جڑا شیطان ہے اے تیرے باپ بابے آدم دا تے تیرا اصلی دشمن ہے جتھے دوار چلیا او تینوں نقصان پہنچائے گا اللہ اکبر یار ویکھو نا دنیا دے اندر کوئی بندہ ساڈے باپ نال زیادتی کرے نا ساڈے باپ نو دھوکا دے دے تے اسی جنی دیر بھی اس بندے نو پہچانن والے رہیے اسی اس بندے دے کدی کم نہیں آندے اسی اس بندے دے نیڑے بہنا گوارا نہیں کردے کیوں اس بندے میرے باپ نو دھوکا دیتا ہویا ہے فراڈ کیتا ہویا ہے تے اللہ دے بندیا شیطان تو ہی انجی بچ کے رہیا کر اینے تیرے باپ نال دغا کیتا ہویا ہے اینے تیری ماں نو دھوکا دیتا ہویا ہے اللہ اکبر جنت دے وچوں نکلوان والا اے شیطان بے ایمان ہے لہذا دے تو دور رہیا کر اگے اللہ تعالیٰ فرماندے فتلقا آدم من ربہ کلمات فتاب علیہ انہ هو التواب الرحیم اللہ تعالیٰ فرماندے نے پھر اسی اپنے آدم نو چند کلمات سکھا دیتے زمین تے آئے نا بابا جی آدم علیہ السلام ہند دے علاقے دے اندر تے اما حوا علیہ الرحمہ سعودیہ دے شہر جدہ دے علاقے دے اندر اتریاں ایک دوجے نو جدوں ویکھیا تے جناب نظر نہ آئے تے پریشان ہو گئے کئی سال حضرت بابا جی آدم علیہ السلام رو رو کے کائنات رب نو مناندے رہے تے توبہ استغفار کردے رہے اللہ میری بیوی کتے خطا ہو گئی ہے بھول ہو گئی ہے مولا تو معاف کر دے اللہ تعالیٰ فرماندے نے فتلقا آدم من ربہ کلمات فتاب علیہ اللہ اکبر اسی پھر آدم نو چند کلمات سکھا دیتے چند جملے سکھا دیتے کہ انہاں جملیاں دے نال ساڈے کول توبہ کر لے معافی مانگ لے اسی تینوں معاف کر چھڈاں گے تے آدم علیہ السلام نے پھر وہ جملے ادا کیتے اللہ دے قرآن اندر وہ بھی موجود نے بعد آندے نے کہ لو جی بابا جی آدم علیہ السلام سر پھڑ کے بہ گئے سوچی پہ گئے ہن کی کراں تے کیویں اللہ تو مناواں کہن لگے انہاں نوں یاد آیا جدوں میں اکھ کھولی سی تے اللہ دے رستے تھلے میں لکھیا ہویا ویکھیا سی لا الہ الا اللہ محمد رسول اللہ وہ جملہ ویکھیا سی کوئی عزت والا ایڈا ہے جدا نام اللہ نے اپنے نام نال لکھیا ہویا ہے اللہ اکبر ذات محترم
لہذا بابا جی آدم علیہ السلام نے نبی پاک دے نام دا وسیلہ پایا تے اللہ نے توبہ قبول کی تھی. پہلی گل تے حضرات محترم کسے بھی سید حدیث دے اندر دی کوئی سند نہیں جے. اللہ اکبر دی کتاب دا ہی پتہ کوئی نہیں کیڑی کتاب اندر روایت آئی ایویں بنا دیتی تے پھیلا دیتی گئی. اللہ اکبر. دوسری گل اے گل کہنا کہ اللہ تعالیٰ دا نبی پاک دا نام اللہ دے نام نال آیا سی انہاں نے سوچیا ایڈی عظمت والا تے لا الہ الا اللہ آدم صفیح اللہ بھی تے آیا, لا الہ الا اللہ نوح نجیح اللہ بھی تے آیا, لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ بھی تے آیا, لا الہ الا اللہ اسماعیل ذبیح اللہ بھی تے آیا, لا الہ الا اللہ جناب داؤد خلیفۃ اللہ بھی تے آیا, لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ بھی تے آیا, لا الہ الا اللہ عیسیٰ روح اللہ بھی تے آیا. اللہ اکبر. ایویں اپنے دماغ دیاں سکیماں نے اللہ دا قرآن کہندا ہے اسی کو چند کلمات سکھائے اپنے پیغمبر نو. اللہ اکبر. آدم علیہ السلام نو چند کلمات سکھائے تے انہوں نے پھر آکھیا ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ. اللہ کو معافی منگی. اللہ فرماندے انہو هو التواب الرحیم, میں اللہ ہے ہی توبہ قبول کرنے والا غفور الرحیم. توبہ قبول ہو گئی. اللہ اکبر. میدان عرفات دے اندر اما حوا دے نال بابا جی آدم علیہ السلام دی ملاقاتاں ہو گئیاں پھر دنیا تے زندگی گزارن لگ پے. اللہ اکبر. ایک سبق کہ تو یہ بھی سانو ملدا ہے وہ شیطان اندر تے انسان اندر فرق پتہ ہے کس باب دا ہے. شیطان گناہ کیتا ہے تے غلطی مان کے توبہ نہیں کیتی اکڑ گیا ہے تے جڑا انسان ہے او دے کولوں خطا ہوئی ہے اونے توبہ کر لئیے. اس وجہ کر کے انسان افضل ہے تے شیطان بے ایمان ہے. انسان ایمان والا شیطان بے ایمان ہے غیر ایمان والا. اللہ اکبر. غلطی ہو جائے نا تے توبہ کریا کر. اے تیرے باپ دی سیرت تے نندس دی پئیے خطا ہو جاندی ہے. اور اللہ دیا بندیا جے بابا جی آدم علیہ السلام کو ہو گئی تے اسی کوئی بڑی جناب اللہ اکبر کوئی ہونا تو اللہ تے نہیں آگئے. اسی بھی انسان خطا ہو جائے پر خطا ہو جائے تے ڈاٹ نہ جایا کر او دے تے تکبر نہ کریا کر غرور نہ کریا کر. ایتھے بندے کہن لگ پیندے نے جان دے ہو رات میں 7 بوتلاں شراب دیاں پی گیا ماں, جان دے ہو فلاں دی بیٹی نال میرے نجائز تعلقات نے. اللہ اکبر. نبی پاک فرماندے نے جدوں کسے انسان کو کوئی خطا ہو جاندی ہے نا طریقے اندر اللہ کہندے نے مینوں معاف کر دیاں گا. اللہ انہوں معاف کرنا چاہندے نے مگر کئی انج دے بندے نے جڑے اپنا گناہ معاف نہیں کروانا چاہندے. اللہ جی کیڑے بندے محبوب سونے ایڈے بد نصیب کون. فرمایا اے نہیں کہ زبان نال کہندے نے ساڈا گناہ نہ معاف ہوے بلکہ گناہ رات دی طریقے وچ کردے نے گناہ تنہائی وچ کردے نے تے مجلساں چا کے بیان کرن لگ جاندے نے میں فلاں دی عزت لٹ لئیے فلاں دا مال لٹ لیا ہے او دے مال تے قبضہ کیتا مینوں کنے پوچھنا ہے. اللہ کہندے نے میرے بندے میں تے تیرے گناہ تے پردہ پا کے تینوں معاف کرنا چاہندا سی تے تو آپ ہی لوکاں نوں گواہ بنائی جانا ہے آپ ہی تو لوکاں نوں اپنا گواہ تے دشمن بنائی جانا ہے. چل ٹھیک ہے انج تے پھر انج صحیح میں تیرا گناہ نہیں معاف کراں گا. غلطی ہو جائے انسان تے شیطان اندر فرق ہے. شیطان گناہ کر کے تکبر کردا ہے تے انسان گناہ ہو جائے تے اللہ کو معافیاں منگدا ہے. اللہ اکبر. بابا جی آدم علیہ السلام نے توبہ کی تھی توبہ کریا کر رو رو کے اللہ کو. اللہ اکبر. حضرات محترم اللہ تعالیٰ معاف کرنے والے نے اللہ تعالیٰ غفور رحیم نے توبہ استغفار کریا کرو. اللہ اکبر. محتاج رب دی ہے ساری خدائی محتاج رب دی ہے ساری خدائی رب سب دی کردہ جے مشکل کشائی محتاج رب دی. آدم نو مولا نے کلیا زمین تے آدم نو مولا نے کلیا زمین تے کر کر کے سجدے نشان پہ جبیں تے تد جا کے آدم نو معافیت آئی. رب سب دی کردہ ہے مشکل کشائی محتاج رب دی. پھر اللہ تعالیٰ فرماندے نے قُلْنَا بِتُوا مِنْهَا جَمِيعًا فَإِمَّا يَأْتِيَنَّكُمْ مِنِّي هُدًى فَمَنْ تَبِعَ هُدَايَ فَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ
ہم یحزنون. اللہ تعالیٰ فرماندے نے بس تسی جناب ایک مقررہ وقت دے تک رہنا زمین اندر. اے تہاڈا دشمن ہے, اے تانوں ورگڑ آئے گا پر اندے پیچھے نہ لگیا جے. منی خدن فمن تبع خدایا, میں اللہ دی طرفوں تہاڈے کول ہدایت آئے گی. انبیاء دی صورت اندر, کتاباں دی صورت اندر, اللہ اکبر الہام دی صورت اندر اونوں جڑا اپنا لے گا, اللہ دے احکامات نوں مان لے گا, او کامیاب ہو جائے گا تے باقی ناکام ہو جان گے. حضرات محترم گل اینڈ ول لے کے چلیے. آدم علیہ السلام نو اللہ تعالی نے اولاد عطا کی تھی. اللہ دا قانون ہے وے اللہ اکبر, ایک وقت دے اندر جڑے بچے پیدا ہوندے, اما حوا علیہ السلام دے گھر دے اندر ایک بیٹا ہوندا سی, ایک بیٹی ہوندی سی. تے جڑا باپ دے اندر جوڑا پیدا ہوندا قانون اے سی جڑے ایک وار پیدا ہوندے سن او بہن بھائی ہوندے سن, تے جڑے دوجی وار پیدا ہوندے سن او انہاں دے بہن بھائی نہیں سی ہوندے. اللہ اکبر رشتہ تے بہن بھائیاں والا, پر اللہ دا قانون اے سی اللہ اکبر جڑا پہلے لڑکا پیدا ہویا ہے بعد والی لڑکی نال دا نکاح ہو جاندا انسانیت نوں ودھان واسطے. اللہ اکبر حضرات محترم, تے جڑا پہلی جڑی لڑکی پیدا ہوندی بعد والے لڑکے نال دا نکاح ہو جاندا. تے آدم علیہ السلام نو اللہ تعالی نے ایک جوڑا عطا کیتا ہے, اس پتر دا نام قابیل رکھیا ہے. ایک جوڑا اللہ نے عطا کیتا ہے, جڑا پتر ہے اوندا نام حابیل رکھیا ہے. قابیل تکبر والا, حسد کرن والا, تے حابیل جڑا ہے وہ اللہ دا فرما بردار ہے. اللہ اکبر حضرات محترم, قابیل دے نال جڑی بہن پیدا ہوئی ہے وہ انتہائی خوبصورت, جڑی حابیل نال پیدا ہوئی ہے وہ اتنی خوبصورت نہیں. ہن قانون دے مطابق قابیل دا نکاح حابیل دی ہمشیرہ نال ہونا ہے, تے حابیل دا نکاح قابیل دی ہمشیرہ دے نال ہونا ہے. پر قابیل اکڑ گیا, انہیں آکھیا نہیں نہیں میرے نال پیدا ہونے والی عورت بہت ہی خوبصورت ہے, تو اپنی بہن نال نکاح کر, میں اپنی ہمشیرہ نال نکاح کرنا. اللہ اکبر, انہیں آکھیا ویر ہے اللہ دا قانون نہیں ہے. کی دستے نے بابا جی, بابا جی تے کہندے نے اے جو ہو ہی نہیں سکدا, تے تو انج کیوں کرنا چاہنا ہے؟ انہیں آکھیا بس میں کرنا ہے انجی. حضرات محترم بابا جی آدم علیہ السلام نے دونوں نوں بلا لیا, فرمایا تسی اللہ دی بارگاہ وچ قربانی کر لو, جدی قبول ہو جائے گی او دے حق وچ فیصلہ ہو جائے گا. قربانی کیتی. جڑا قبیل ہے اونے جناب گندا محل, جڑا قبیل ہے اونے گیا گزرا محل اللہ دے رستے اندر دے دیتا, تے جڑا حابیل ہے اونے اپنے جانوراں دے وچوں اچھا جانور اللہ دے رستے وچ قربان کر دیتا. قانون اے سی آسمان تے ایک اگ دا لمبو آندا, تے جدی قربانی نو جلا کے بھسم کر دیندا او دی قربانی قبول ہو جاندی. حابیل دی قبول ہوگی تے قابیل دی قبول نہ ہوئی, کیونکہ حابیل دے دل اندر اللہ دی رضا ہے, تے قابیل دے دل اندر حسد بھی ہے, تے عورت دی محبت بھی ہے. اللہ اکبر, دنیا واسطے ایک نے کم کیتا, اے حسد اندر آ گیا, تے کہن لگا حابیل اس معاملے وچ بھی تو میرے تو اگے نکل گیا, ہن بس کوئی حل ہے, میں تینوں قتل کر چھڈاں گا, میں تینوں مار چھڈاں گا, میں تینوں اونجی قتل کر دیاں گا. تے حابیل کہن لگا ویریا کام برا کرنے, مگر تو اگر میں نوں قتل بھی کر چھڑے گا میں تیرے اگے ہاتھ نہیں اٹھاواں گا. اس تو بہتر ہے میں تیرا قاتل بنا, اس تو بہتر ہے کہ میں آپ قتل ہو جاواں. ایک دن نے پتھر چکیا ہے, حابیل ستا پیا تے اندے سر تے دے ماریا, تے حابیل فوت ہو گئے, دنیا تو چلے گئے. اللہ اکبر, انہیں گناہ دا آغاز کر دیتا. ایتھے گل ہور سبق ایک مل رہا جے, نبی پاک فرماندے نے قابیل نے دنیا اندر سب تو پہلا قتل کیتا ہے. ہن قیامت تک دروے زمین تے جتنے قتل ہونگے اے ساریاں دا برابر دا گناہ قابیل دی گردن تے بھی پوے گا. فیصلہ بادیو ہاتھ بن کے ایک گل میں ترنل کرن لگا جے, اے جڑے گناہاں دی آغاز کر دے جے, اے جڑے گناہاں دی آغاز پہ کر دے جے, فیس بک چلائی تے گانے شیئر کیتے, فیس بک چلائی فلماں شیئر کیتیاں, فیس بک چلائی بے حیائی دیاں پوسٹاں شیئر کیتیاں, اے جتھے جتھے پھیل دیاں جا رہیاں نے, تو مار بھی جائیں گا تے تیرے مرن تو بعد بھی تیرے نامہ مال چ درج ہوندے رہنے نہیں گناہ. قابیل دا حال ویکھ لے قابیل دا. اللہ اکبر, پھر بھرا دی میت نوں چکیا, اور اینوں کیڑے پاسے لاواں, کی کراں میں دا, کتے پہنچاواں. اللہ اکبر, ٹینشن دے اندر چک کے کندھیاں تے جا رہا ہے, کوئی سمجھ نہیں آ رہی کی کرنا ہے تے کیڑے پاسے جانا ہے. اللہ تعالی نے دو کوے بھیج دیتے, وہ آپس وچ دے سامنے آ کے لڑن لگ
لگ گئے، اے رک گیا، لڑدیاں ایک کوے نے دوسرے کوے نو قتل کر دیتا، مار دیتا، پھر انہیں زمین اندر گڑا کھو دیا تے او دے اندر کوا سٹ کے اتے مٹی پا دیتی تے اے دی سمجھ اندر آگی گل، اے دی عقل اندر آگی گل، اے نے بھی ایک گڑا کھو دیا ہے تے پرانوں دے اندر پا کے اتے مٹی پا دیتی ہے۔ اللہ اکبر حضرات محترم، او قابیل سی جنہیں دنیا دا پہلا قتل کیتا ہے، پر میں آنا آج ساڑھے معاشرے اندر او دے توی ظالم بندے پہنے، انہیں کم از کم پرا قتل کر کے انہوں دباتے مٹی اندر دیتا ہے نا، سوچتے پہ گی نا میں کی کرا، میرے پرا دی میت بو مارے گی دنیا اندر، تے ایتھے کئی ظالم نہیں، اوہ پراوانو مار کے فصلیں چھ سٹ کے آ جاندے نے، کئی ظالم نے مار کے دریاواں پانی اندی نظر کر آندے نے، وہ اللہ دیو بندے ہوئی برت حاصل کریا کرو، قابیل دے اس واقعہ تو ایدے بعد حضرت آدم علیہ السلام آپ دی عمر جڑی ہے نا، اللہ تعالیٰ نے 1000 سال لکھی سی، حضرت آدم علیہ السلام دی عمر نا 1000 سال، تو جنہوں روحاں نکلیاں نا باہر، تے حضرت داؤد علیہ السلام نظر آئے، بڑے پیارے لگے، باپ نو اولاد پیاری لگ دی، تے فرمایا اللہ جی یہ کون ہے میرا بچہ؟ تے اللہ نے کہا ہے تیرا بیٹا ہے، تے یہ پیغمبر بنے گا، حضرت داؤد علیہ السلام ہے۔ اللہ جی کنی عمر ہے دی؟ فرمایا دی عمر 60 سال۔ اللہ جی یہ نہیں تھوڑی عمر ایڈا سونا میرا پتر انج کرو، میری عمر ہی 40 سال انہوں دے چھڑے، وعدہ کر لیا۔ تے بابا جی آدم علیہ السلام دی موت دا وقت آ گیا، فرشتے آ گئے، تے اماں ہوا ڈر کے نا حضرت آدم علیہ السلام چمڑ گئیاں، پہچان لیا نا فرشتہ نو بیکھیا ہویا سی، تے فرمایا ہوا پیچھے ہو جا، پہلے بھی میں نے توں پھسایا سی، پیچھے ہو جا میرے کو، اوتھے بھی کام غلط ہویا تیری وجہ تو، ہون نہیں، ہون میرا اللہ جانے تے پھر، ہاں بھی کتنا آئے ہو جی، اے نبی دا اعزاز ہے، نبی نو فرشتہ آکے پوچھ دا ہے کہ تو اڈی ایسی روح قبض کرنی ہے، تے فرمایا میری عمر تے 1000 سال ہے، اجے 960 سال ہوئے، پورے نہیں ہوئے، میری عمر پوری نہیں ہوئی، انہوں نے کہا جی تو انہوں وعدہ یاد نہیں 40 سال اپنے بیٹے داؤد نو دیتے، کہندے میں کو نہیں دیتے، مکر کے دنیا دی کیفیت اس طرح دی نا، حضرت آدم علیہ السلام نو موت آ گئی، فرشتیاں نے آپ نو غسل بھی دیتا لوگاں دے سامنے، انسانی شکل چاپ غسل دیتا، پھر آپ نو کفن پوایا، خوشبو لگائی، اور پھر آپ نو گڑا خود کے قبر لاحق بڑھا کے دے دفنا کے، تے پھر او جنہیں لوگ سن انہوں نے آگاہ کر کے کیا لوگو آج تو بعد جدوں بھی تو اڈا کوئی انسان فوت ہو جائے مسلمان، تے اس انداز نال تسی انہوں غسل دینا ہے، اس انداز نال تسی انہوں کفن دینا ہے، خوشبو لگا کے تے پھر تسی انہوں قبر دے اندر لاحد اندر اتارنا ہے، اپنیاں میتاں دریاواں تے سمندراں تے پہاڑاں دے حوالے نہیں کرنیاں، فرشتیاں نے اللہ دے حکم نال اے پھر سمجھا دیتا پوری انسانیت نو، پھر یہ سلسلہ ہون تک جاری ہے۔ اللہ کو دعا ہے جو اسباق حاصل ہوئے اللہ تعالیٰ سانو انہوں سمجھن دی اور عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔